السلام علیکم جی۔ آہ دو ساڈے ویر جی، 151 کیروں، ٹوبہ ٹیک سنگھ توں وقاص تے انس، ایہہ سانوں ملن واسطے آئے آ۔ ایہناں دی نظر آ کہ رشتے کراؤنے والا کم جیہڑا نا جی، ایہہ بڑا چنگا وا۔ کہندے دو سر جوڑنا ثواب دا کم آ، پر ہولی ہولی ایہہ وی نا کرپشن دی نذر ہوئی جاندا کم۔ پیسے لے کے لوک ایڑی گیڑی بہت کردے آ، کسے برادری نوں کسے برادری چ پھسا دیندے آ، کسے برادری نوں کسے چ۔ تے باقی ایہہ مردے دم تک گالاں کھان دا وی بڑا وڈا ذریعہ وا۔ اوہ جداں ساڈے محلے دے وچ مائی بابا سیگا کہ 80، 80، 85، 85 سال دے۔ میں اک دن اوہناں دے کول بیٹھا، گپاں گُپاں لاؤندیاں لاؤندیاں تے میں ماڑا جیہا چھیڑ دتا اوہناں نوں، تے اوہ تیویں آدمی دوویں جنے نا لڑ پئے۔ اوہ اک دوئے نوں اوا توا بول بال کے تے اوہ مائی نے نا ایداں دوویں جھگے دے کونے پھڑ لئے تے کہن لگی، "روشنا تیرا ککھ نہ روے، روشنا تیرا بیڑا غرق ہو جائے، روشنا تیرا خانہ خراب ہو جائے۔" تے اوہ میں مائی نوں کہیا، بابے نوں پچھیا، میں کہیا، "بابا، ایہہ روشن تیرے ابے دا ناں سی؟" کہندا، "کدوں وچولے دا ناں سی۔"